شاہ مدینہ شاہ مدینہ یسرف کے والی سارے نبی تیرے در کے سامنے شروع کی آخر میں جو ہر چہرے کو ولایت کا نور پہ نکلا اجے بات شروع کی جنت تو سونا ماحول بنا کے بیٹھے ہوئے ہو مزید تھوڑا رنگ بھرنے دی کوشش کرتا ہوں بہت شکریہ میری تھکی ہوئی آواز نو ایڈا سونا تاون پہ کرتے ہو سور لیتے اتنی میں لا سکتا جتنی کیپیسٹی ہے قسمت ماڑی میری جو جشنہ دے دن تواڈی زیارت دا موقع لب گئے انشاءاللہ زندگی رہی موقع ملیا تو پھر کوشش کرن دا جی میں جاگ دی آواز نہ پڑھنا لہٰذا اج تواڈی امانت ہے میں تانوں دے جاواں شاہ مدینہ یسرف کے والی سارے نبی تیرے در کے سوالی شاہ مدینہ شاہ مدینہ مسجد نبوی کائنات دی کلی رحمت تشریف فرما 4 یا 5 سال دا سن نواب کربلا دا پچھلے کچھ بھی تواڈے بھی چہریاں تے نگاہ میں ہاتھ کو لداد دا محتاج نہیں علماء دے درمیانہ غلط بیانی کرا غازی شہنشاہ دا مجرم ہوا اتھو دعا لبے تے حال ہاں ٹھرتا ہے میرا اتھو دعا لین دا دیاں داد بھی اور دعا بھی حد پھر تواڈا ایک گواہی دے طور تے دیندا ہے نا جس گواہ بننا ہے قبر اس تواڈا مسجد نبوی نبیاں دا سلطان تشریف فرما 4 یا 5 سال دا سن نواب کربلا دا مسکران دے مسجد داخل ہوئے نانا جان میں حسین دا سلام ہوئے جی میرا کریم بیٹا میں محمد دا سلام ہوئے حسین میرے قریب آؤ نانے دے گول آئیں زانوں تے بٹھا کے نواری اکبر دے بابے دا متھا چومیا اتے صحابیاں دا مجمع حسین دا متھا نبی چوم دیں صحابہ دو دے دیں ود حسین دا متھا چوم دیں ود صحابیاں دے پاس دے دیں ود حسین دی پیشانی دے موسیٰ لے دیں ود صحابیاں دے پاس دے دیں ود حسین دا متھا چوم دیں ود صحابیاں دے پاس دے دیں نواری نبیاں دا سلطان کریم کربلا دا متھا چوم کے صحابیاں دے پاس دے کے پتر نوحان اللہ کے فرما رہے ہیں تیرے ہی دم سے دنیا بنی ہے جیو میرے راسی چولے نہ ہتھا مجھونا زندہ بارا جیو کوشش بھی کردا جناب نے معیار سماعت تے پورا ہوتا اجے بات شروع کی نبیاں دا سلطان مسکرا لفظ وہی پہ پڑھتا جنہیں شاعر لکھے ہوئے تھے نبیاں دا سلطان مسکرا کے کریم کربلا نوحان اللہ کے فرما رہے تیرے ہی دم سے دنیا بنی ہے نیلے فلک کی چادر تنی ہے نیلے فلک کی چادر تنی ہے ہونو جڑے آدن ہمارے لیے اللہ کافی ہے نبی مسکرا کے فرما رہے باقی ہر ایک شے باقی ہر ایک شے نقش خیالی سارے نبی تیرے در کے سوالی میں گجرات تے میرے حق میں دعا کرے سارے